شہید عرض کرے گا یا اللہ ایک باری پھر دنیا تے بھیج دے، تیری جنت دے اندر او مزہ نہیں، ایک باری پھر دنیا تے بھیج دے، دل کردہ دنیا تے آئیے اوئی میدان کارزار ہوئے، دشمن دی تلوار ہوئے، گردن تے وار ہوئے، جنت چ تیرا دیدار ہوئے۔ میں قرآن پاک دی جڑی آیت مبارکہ پڑھن دا شرف حاصل کیتا، اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا۔ پنجابی دا سادہ جا ترجمہ کراں تو اللہ نے فرمایا کہ بے شک اساں اپنی امانت دا بوجھ اٹھاون واسطے آسمان اور پہاڑاں نو آکھیا وَأَشْفَقْنَ مِنْهَا اور وہ تو ڈر گئے وَحَمَلَهَا الْإِنسان تو انسان نے ان اٹھا لیا۔ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا بے شک انسان بڑا ہی جلد باز تیزی والا ہے۔ اللہ نے فرمایا کہ میں اپنی امانت دا بوجھ آسمان تے زمین اٹھاون واسطے آکھیا۔ جدو اللہ نے آسمان تے زمین نو اپنی امانت اٹھاون واسطے آکھیا تے انہاں نے اگو عرض کی تھی یا اللہ جے اسی امانت نو اچھے پورے طریقے نال نبھا لئیے تے پھر کی ملے گا؟ تو اللہ نے فرمایا کہ اگر تسی امانت نو اچھے طریقے نال نبھا لو وہ پورا کر لو تو اللہ نے فرمایا جنت تواڈے واسطے دے، جنت دے اندر داخل فرما دیواں گا، جنت دے اندر تواڈا حصہ ہو جاوے گا۔ جدو آسمان تے زمین نے اتنی گل پہاڑ نے سنی تے انہوں نے اگلا سوال اے کیتا یا اللہ جے اسی تیری امانت دے اندر نہ چاندیاں کتے خیانت کر بیٹھے، نا فرمانی ہوگی، امانت نو پورا نہ کر سکے، خیانت ہوگی تو پھر کی دویں گا؟ تو اللہ نے فرمایا کہ اگر امانت چکی تے خیانت ہو گئی تو پھر اللہ نے فرمایا دوزخ دے انگارے تو وڈے واسطے نہیں، دوزخ دے اندر داخل فرما دے مانگا۔ گرامی قدر خدرات جدو انہا دوزخ دا نا سنیا تو اللہ نے قرآن دے اندر فرمایا وَأَشْفَقْنَ مِنْهَا، فرمایا آسمان تے زمین پہاڑ ڈر گئے، جدو اے ڈرے نا تے باب آدم نے ادو ویکھے آتے باب آدم نے ویکھے عرض کی تھی یا اللہ اے نہیں چک دے میں نو اجازت دے میں چک لینا وہاں، یا اللہ میں نو اجازت دے میں چک لینا وہاں۔ باب آدم نے جدو اٹھامن دوا سے عرض کی تھی تو اللہ نے فرمایا آدم جی یا اللہ، فرمایا بڑا ہی پارا بوجھے، بہت بارا بوجھے اٹھا لمے گا؟ تو باب آدم نے عرض کی تھی یا اللہ جڈا مرضی پارا بوجھ ہوئے جدو اٹھواون والا خدا ہوئے گا تو پھر آدم اٹھا لوے گا، انسان پھر او پار چک لوے گا۔ او امانت ہے کی او کیڑی امانت جڑی اٹھاون تو آسمان تے پہاڑا نے انکار کر دیتا تو انسان نے اٹھا لئی۔ اے بارے مفسرین نے اپنی اپنی رائے لکھی۔ پہلے مفسر نے اے بارے لکھیا کہ اے تو مراد اللہ دا ذکر ہے، ذکر الہی دی امانت ہے، اللہ دا ذکر کرن دی امانت ہے۔ دوسرے مفسر نے علامہ ثناء اللہ پانی پتی تفسیر مظہری دے اندر لکھیا تے آپ فرماندے نے کہ او جڑا اللہ نے امانت دا بوجھ اٹھایا ہو اللہ دا ذکر نہیں، جے اگر اللہ دا ذکر ہوندا تے اللہ نے باب آدم نے تخلیق تو پہلا فرمایا سی اے فرشتیوں میں زمین تے اپنا نائب بنا لگا تسی کی مشورہ دیندے ہو؟ تے انہوں نے عرض کی تھی یا اللہ نہ بنائی وَيَفْسِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ، انہوں نہ بنائی انہوں زمین تے فساد کرنا خون ریزی کرنی، تو یا اللہ جی اپنی ذکر واسطے تسبیح واسطے بنا نہیں تے وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ، تیریاں تسبیحاں تے اسی بھی کرنے ہاں، تیرا ذکر تے اسی بھی کرنے ہاں، تو یا اللہ جدو اسی جو کرنے ہاں تو پھر انہوں کیوں بنا نہیں؟ تو علامہ ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ فرماندے نے کہ نا او اللہ دے ذکر دا بوجھ نہیں، ذکر تے اللہ دا پہلے تو جاری ہے۔ باب آدم دی تخلیق تو پہلا اللہ دیا تسبیحات کر دینے تو فرما دینے دراصل او اللہ دے عشق دی امانت ہے، او عشق الہی دی امانت ہے، او جڑی اٹھاون واسطے باب آدم انسان نے عرض کی تھی یا اللہ میں اٹھا لینا میں نو اجازت دے، جدو باب آدم نے اٹھایا
تو اللہ نے فرمایا انہو کان ظلومن جہولا، بے شک انسان بڑا ہی جلد باز ہے۔ اللہ نے فرمایا آدم عشق دا بوجھ بڑا ہی پارا ہے، بڑیاں قربانیاں دینیاں پہن گیاں۔ عرض کی تے یا اللہ میں اٹھا لواں گا، پڑھا قرآن جو سبحان اللہ کے بری فرماؤ دے۔ پھر بولا جدرا سارے سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم، اللہ کریم نے ارشاد فرمایا انا عرضنا الامانۃ علی السماوات والارض والجبال فابین ان یحملنها واشفقن منها وحملها الانسان انه كان ظلوما جہولا۔ اللہ نے فرمایا سائیں اپنی امانت بوجھ اٹھاؤن واسے آسمان تے زمین تے پہاڑاں نو آکھے آئے اے تینے دے تو ڈر گئے نہیں۔ انسان نے عرض کی تھی یا اللہ میں اٹھا لواں گا۔ اللہ نے فرمایا اے آدم میرے عشق دا بوجھ بڑا پارا بوجھ ہے، بڑا ہی بارا بوجھ ہے۔ عرض کی تھی یا اللہ اٹھا لواں گا۔ اللہ نے فرمایا میرے عشق دے بدلے پھر جنت چھڑنی پوے گی۔ عرض کی تھی یا اللہ چھڑ دیواں گا۔ اللہ نے فرمایا 350 سال سجدے چ رونا پوے گا۔ عرض کی تھی یا اللہ رو لواں گے۔ اللہ نے فرمایا قوم چھڑنی پوے گی۔ عرض کی تھی یا اللہ چھڑ دیواں گا۔ اللہ نے فرمایا پتر دے حلق تے چھری پھیرنی پوے گی۔ عرض کی تھی یا اللہ پھیر دیواں گا۔ اللہ نے فرمایا اپنی جان دا نظرانہ قربانی کروانی پوے گی۔ عرض کی تھی یا اللہ کروا لواں گا۔ اللہ نے فرمایا اگ وچ چھال مارنی پوے گی۔ عرض کی تھی یا اللہ مار لواں گا۔ اللہ نے فرمایا یوسف بن کے مصر دے بازاراں وچ وکنا پوے گا۔ عرض کی تھی یا اللہ وک جاواں گا۔ اللہ فرمایا خوہ وچ چھال مارنی پوے گی۔ عرض کی تھی یا اللہ مار لواں گا۔ اللہ نے فرمایا آرے ہیٹھاں آنا پوے گا۔ عرض کی تھی یا اللہ آ جاواں گا۔ اللہ نے فرمایا قوم چھڑنی پوے گی۔ عرض کی تھی یا اللہ چھڑ دیواں گا۔ اللہ فرمایا سجدے وچ اوجڑیاں گروانیاں پین گیاں۔ عرض کی تھی یا اللہ گروا لواں گا۔ اللہ فرمایا طیف وچ پتھر کھانے پین گے۔ عرض کی تھی یا اللہ کھا لواں گا۔ اللہ فرمایا حسین مدینہ چھڑنا پوے گا۔ عرض کی تھی یا اللہ چھڑ دیواں گا۔ اللہ فرمایا کربلا آنا پوے گا۔ عرض کی تھی یا اللہ آ جاواں گا۔ فرمایا علی اصغر قربان کرنا پوے گا۔ عرض کی تھی یا اللہ کروا لواں گا۔ اللہ فرمایا علی اکبر دی قربانی دینی پوے گی۔ عرض کی تھی یا اللہ دے لواں گا۔ اللہ فرمایا اپنے بھتیجے بانجیاں ویراں دیاں قربانیاں کروانیاں پین گیاں۔ عرض کی تھی یا اللہ کروا لواں گا۔ اللہ فرمایا چھوٹی جی سکینہ روندی ویکھنی پوے گی۔ عرض کی تھی یا اللہ ویکھ لواں گا۔ فرمایا حسین نے دے چڑھ کے قرآن پڑھنا پوے گا۔ عرض کی تھی یا اللہ پڑھ دیواں گا۔ قدرت دی آواز آئی انسان جے تو سارا کچھ میرے عشق دے بدلے پیا کرنا ہے، میں رب تینو فرشتیاں کو سجدے نہ کراواں تے مینوں رب کون آکھے گا۔ اللہ نے فرمایا میرے عشق دے بدلے اے ساریاں قربانیاں دینیاں پہن گیاں۔
اور جڑا عشق دا بدھ جھکیا نا پھر او دے بدلے اج انسان قربانیاں پیا دیندا ہے او دے عشق دے وچ عشق دی مسجد دے اندر آ کے سارا کچھ جیویں مالک کہہ رہا منن نو منظور ہے کیونکہ او دے نال وعدہ جو کر کے اج اللہ تیرے نال عشق کیتا ہے فرمایا ہن عشق دا بدھ جھکنا پوے گا اللہ فرمایا سارا کچھ قربان کرنا پوے گا عرض کیتی یا اللہ میری نسل وچ سارے تیرے عشق دے وچ جو آکھیں گا کر دے جان گے اللہ فرمایا آدم تین فرشتیاں کو سجدہ نہ کراواں تے مینوں رب کون نہ کہے گا گرامی قدر حضرات باب آدم نے عشق کیتا نا تو جدو عشق کریے نا پھر دل وڈا چاہیدہ ہی ہوندہ ہے پھر کوئی آزمائش آ جائے کوئی قربانی دینی پہ جاوے کوئی تنگی آ جائے کوئی مصیبت آ جاوے کوئی خوف آ جاوے تو پھر گھبرانا نہیں کیونکہ عشق جو رب نہ کیتا ہویا او دے نال عشق دے باتیں کر کے آئے ہیں ادھا ترجمہ حضرت سخی سلطان بہو نہ کیتا میرا دل کردہ میں ترجمہ کرواؤں مجھے سبحان اللہ فرما دے وہ دے عارفان دے سلطان حضرت سخی سلطان بہو رحمت اللہ علیہ قدم اٹھائی تے آپ فرما دے نہیں عاشق ہوئے تے عشق کماوے دل رکھی وانگ پہاڑا دل رکھی وانگ پہاڑا سیسے ودیاں تے ہزار یولا میں خرجانی وانگ بہارا منصور جے چک سولی چاڑے تے واقف کل اسرارا سر سجدیاں نہ چکیے باہو پاویں کافر کین ہزاراں عاشق ہوں میں تے عشق کمامیں دل رکھی بانگ پہاڑا دل رکھی بانگ پہاڑا سائیں بدیاں تے ہزار علامیں کر جامی بانگ پہاڑا منصور جے چک سولی دیتے تے واقف کل اسرارا تے پیرے باہو نے مقدی گل فرمائی سر سجدیوں نہ چکی ہے باہو پامیں کافر کہنا ہزارا ہن کچھ بھی ہو جاوے او دنہ عشق کیتا ہے نا تے فرمایا ہن دل پہاڑ جڑا رکھنا ہے گھبرانا نہیں پریشان نہ ہوئی گھبرائی نہ کیونکہ او دنہ عشق جو کر بیٹھا ہے تو جنہوں او دے عشق دی مستی آ جاوے نا انہوں نہ پھر دنیا دی پرواہ نہ کسے دنیا دار دی پرواہ رہندی ہے انہوں کسے چیز دی پرواہ نہیں ہوندی گرامی قدر حضرات کربلا دے میدان دے اج کاری دی بارکت جانا ہے اس شہید دا ذکر کرنا ہے جڑا سید الشہداء ہے سارے شہیدان دا سردار او امام علی مقام دی اج بارگاہ دے وچ حاضری لگوانی ہے میں تانوں ایک جملہ شہید دا سمجھا کے پھر اگے امام دی بارگاہ تک لے کے جاواں تانوں سمجھ آوے کہ شہید نو رب کتنا مرتبہ تے کتنا مقام عطا فرماندے جی میں مثال دے طور تے سمجھاواں نبی پاک دے ایک صحابی نے جنہ دا نام حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ اگوں انہاں دے بیٹے نے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ جنگ دے اندر شہید ہو گئے نا تو جدو شہادت دی موت ہوئی تھے پیچھے حضرت جابر کلے پر آسے کلے پر آنے 7 یا 6 بہنہ سرتے نے قرضہ باپ دا کافی زیادہ سرتے پہ گیا کلے نے تے معاملات بڑے وکھن والے نے پریشان نے مختصر میں اپنے جملے تے قریب لے کے آواں حدیث پاک دے ماں حاصل خلاصے تے سمجھاواں حضور دی بارگاہ وچ بیٹھے میرے آقا نے فرمایا عبداللہ پریشان نہ ہو جابر پریشان نہ ہو تینوں دسانا جدو تیرا باپ جنت وچ گیا تے او دے نال رب نے کی سلوک کیتا تے عرض کیتی آقا جی سمایا جے میرے آقا نے فرمایا جدو تیرے بابا عبداللہ شہید ہوئے رب دی بارگاہ وچ روح گئی نا تو اللہ نے فرمایا عبداللہ مانگ کی منگنا ہی عرض کیتی یا اللہ تیرے نام تو شہید ہو کہیں اتنا سرور آیا ایک باری پھر دنیا تے بھیج پھر دل کردہ شہید ہو کے آواں پھر دل کردہ شہید ہو کے آواں کیونکہ اللہ نے قرآن دے اندر فرمایا
اللہ نے ایڈی سونی جنت بنائی ہے، اس جنت دے وچ جا کے تسی جو منگو گے اللہ تعالیٰ اسے ویلے عطا فرمائے گا۔ اور اتھوں تک بھی میں پڑھیا، اتھوں تک کی کتاباں دے اندر ملدا ہے، اتھوں تک بھی کتاباں دے اندر ملدا ہے کہ انسان جنت دے اندر جا کے سوچے گا، خیال آوے گا تے پکڑن نہیں جانا، لین نہیں جانا، کسے نو کہنا نہیں، اے انج بیٹھا ہے تے سوچے گا تے اکھاں کھول کے ویکھے گا تے منہ دے کول انگوراں دے گوشے آ جاون گے، او پھل او چیزاں جو سوچے گا قریب آ جاون گیاں۔ جنت دے اندر ہر چیز ہے، ہر چیز ہے۔ ہن عشق دا جملہ دین لگا، عشق دی واجی دا سفر کروان لگا، توجہ رکھے آجے۔ اللہ فرمان کے نمازیاں نو نمازیو جی یا اللہ دسو میری جنت کنج دی ہے؟ نمازی عرض کرنے کا یا اللہ نمازہ پڑھن دا مل پا دیتا ہے، بڑی سونی جنت۔ حاجیاں نو اللہ فرمان کے حاجیو جی یا اللہ میری جنت کنج دی لگی؟ حاجی آکھن گے یا اللہ او جڑیاں مشقتاں کیتیاں، پیسہ لگا کے اتنا کچھ کیتا، انہاں حجاں دا مل پہ دیتا۔ سخی آکھن گے یا اللہ سخاوتاں دا مل پہ دیتا۔ سارے اپنی اپنی گلاں کرن گے، کیوں؟ کیونکہ جنت ایسی ہے کہ جنت دے اندر ساریاں نعمتاں ہون گیاں، لیکن جنت دے اندر اللہ دا دیدار بھی جنتیاں نو کرایا جاوے گا، خدا دیدار بھی کرایا جاوے گا۔ جدو شہید دی باری آئے گی نا تو میں خطابت دا رنگ دین لگا انہوں، شہید دی باری آئے گی نا تو اللہ فرمان گے میری جنت کنج دی ہے؟ تو شہید آکھے گا یا اللہ جنت ٹھیک ہی ہے لیکن ایتھے او مزہ نہیں۔ اللہ فرمان گے کیڑا مزہ نہیں؟ شہید درد کرے گا یا اللہ ایک باری پھر دنیا تے بیج دے، تیری جنت دے اندر او مزہ نہیں، ایک باری پھر دنیا تے بیج دے، دل کردہ دنیا تے آئیے، اوئی میدان کارزار ہوئے، دشمن دی تلوار ہوئے، گردن تے وار ہوئے، جنت چی تیرا دیدار ہوئے۔ یا اللہ جنت چو مزہ نہیں جو مزہ یہ تھے، کیوں؟ کیونکہ جو بندہ شہید ہوندہ ہے نا تو شہید دا خون بعد و زمین تے گردا ہے، جنت بچ او دا مقام پہلے وخا دیتا جاندہ ہے، انہوں جنت چو دا مقام پہلے ہی وخا دیتا جاندہ ہے۔